صاحب توجہ دینار بے مثل بے مثال ہے صورت حضور دے اگر حضور دا ایک کلام میں کھڑے تھی کہ پڑھاں تا تساں اپنا سپیٹ بدھے سو سبحان اللہ دی بدھے سو پکی گال ہے ہر شب اسٹیج میں کھڑا کروا دو بے مثل بے مثال ہے صورت حضور دی بے مثل بے مثال ہے صورت حضور دی بے مثل بے مثال ہے صورت حضور دی برتر تے با کمال ہے سیرت حضور دی برتر تے با کمال ہے سیرت حضور دی چہرے نہیں آسیاں دے بدلے جہان تے آسی سمجھے دے آسی گناہگار کو آتے ہیں پہلی آمتا جلے گناہ کرے نا منہ پھٹ ویدہ ہا لیکن چہرے نہیں آسیاں دے بدلے جہان تے رب کو ہے کتنی پیاری امت حضور دی رب کو ہے کتنی پیاری امت حضور دی بے مثل بے مثال ہے صورت حضور دی کوئی بھامے گالیاں دے بے کوئی پتھر مرے کوئی بھامے گالیاں دے بے کوئی پتھر مرے کر دینا سب نو معاف ہے عادت حضور دے کر دینا سب نو معاف ہے عادت حضور دے برتر تے با کمال ہے شہرت حضور دے برتر تے بے مثال اچھا اچھیا کو سبحان اللہ بلند آواز نال بے مثل بے مثال ہے شہرت حضور دے بے مثل بے اچھا روزے دے اندر اج تک آقا دے نال ہن اے ہون تھا کو صحابہ کرام دی شان دا میں جملہ لیندہ پیاں تے انشاءاللہ نماز دے بعد پورا کلام اہل بیت دا بھی ہوتی صحابہ دا بھی ہوتی ٹھیک ہے جی روزے دے اندر اج تک آقا دے نالے لیکن جلے میں جملہ مقامہ ہاتھ کھڑے کرے سو یہ میرا دل آدھا پیا میں دی عادت نہیں حقیقت کال ہے روزے دے اندر اج تک آقا دے نالے روزے دے اندر اج تک آقا دے نالے دنیا تے جہڑ کر گئے خدمت حضور دے دنیا تے جہڑ کر گئے خدمت حضور دے دنیا تے جہڑ کر گئے خدمت حضور دی بے مثل بے مثال ہے اچھا ہوئے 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 ہو دیا اے اساں جرے گستاخی دی کر رہنے ہیں تے پچھو پیش امام دے اللہ اکبر اونگا آدھا پیا ہے ہو دیا نہیں نمازاں یارو کدی قبول ہو دیا نہیں نمازاں یارو کدی قبول دل وچ نہ ہووے جے کر چاہت حضور دے دل وچ نہ ہووے جے کر چاہت حضور